یک من علم را دامن عقل بائے ایک من علم ہوئے تی انہوں استعمال کرنے واسطے 10 من عقل دی لوڑ ہوندی ہے اللہ فرمان دینے الحمدللہ رب العالمین تے مولانا دا ترجمہ کی کر دینے دو دیوے اسمانہ اتے دو دیوے اسمانہ اتے کر کر چانن اللہ جو جو بندہ جت وال جاوے نال برابر جاول عابد زاہد کافر ظالم رب دا واسطہ جے دھیان میرے وال ذرا عابد زاہد کافر ظالم نافرمانی والے سب سرکاری لنگر کھاون تے پالن والے